ہمارے چینل اللہ سے ان قرآن کو سبسکرائب کریں اور نیو اپڈیٹ حاصل کرنے کے لیے گھنٹی کے بٹن کو ضرور دبائیں۔ میرے امام علی مقام نواز رسول آپ کا مقام کتنے اللہ اکبر کبیرہ آپ نے فضائل تے اگر گفتگو کی جائے اللہ اکبر میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا حسین منی و انا من الحسین فرمایا لوگوں میں حسین وچوں ہاں حسین میرے وچوں اللہ اکبر کبیرہ اور میرے آقا نے فرمایا میرے اللہ میں حسین دے نال محبت کرنا میرے مولا تو بھی انہاں لوگاں دے نال محبت کر جڑے حسین دے نال محبت کرتے ہیں۔ ایک مقام تے میرے آقا نے فرمایا لوگوں جن نے میرے نال محبت کی تھی انہیں اللہ دے نال محبت کی تھی۔ دوسرے مقام تے میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا میرے آقا نے ارشاد فرمایا لوگوں حسن تے حسین یہ میرے جدی سردار نے نوجوانہ دے میرے آقا نے ارشاد فرمایا ان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ فرمایا لوگوں حسن تے حسین نو رب تعالیٰ نے جنتی نوجوانہ دا سردار بنا دیا اللہ اکبر کبیرہ۔ اور پھر میرے آقا علیہ الصلوۃ والسلام آپ سرکار کتنی محبت فرماتے ہیں۔ ایک دن نہ میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنی گود کے اندر ایک پاسے امام حسین پاک سرکار نے دوسری سائیڈ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام کے صاحبزادے جناب عبداللہ تشریف فرما نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں نوں ذرا منظر اپنے ذہن دے وچ لے کے آؤ۔ کریم آقا علیہ الصلوۃ والسلام اپنے نواسے نال پیار کر رہے نے ادھر اپنا بیٹا ہے اپنے بیٹے نال بھی محبت کر رہے نے۔ رب کائنات نے یہ منظر ویکھیا فرمایا جبریل جاؤ پیغام لے کے جاؤ سنیا حکم ہوے کی حکم ہے فرمایا جبریل آج میرے حبیب دی بارگاہ میں جا کے پیغام لے کے جاؤ سنیا رب فرما رہا ہے انہاں تمام شہزادیاں دے وچوں ایک تسی رکھ لو ایک مینوں دے دو ایک تسی رکھ لو ایک سانو دے دیو اللہ اکبر کبیرہ۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام آپ نے ایک نگاہ دیکھیا امام حسین پاک نو پھر دوسری نگاہ دیکھیا اپنے بیٹے نو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فیصلہ فرمایا جبریل میں اس گل تے راضی ہاں تو میرا پتر رب تعالیٰ نو کہ واپس لے لے حسین نال مینوں بڑے پیار ہے حسین نال مینوں بڑا پیار ہے جس حسین تو میرے آقا نے اپنے پتر دی قربانی دتی ہوئے او امام علی مقام کربلا دے میدان دے اندر اپنی ہر چیز اپنے نبی دے نام تو اپنے رب دے نام تو کس طرح نہیں سنوا اللہ اکبر کبیرہ۔ تو میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں دوران سجدے دی حالت دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام اور سرکار دے صحابہ بھی پیچھے سجدے دی حالت دے اندر امام علی مقام چلدے تشریف لے کے آئے بچپن دی عمر چھوٹی عمر مبارک امام علی مقام نانا جان دی پشت سوار ہو گئے اللہ اکبر کبیرہ۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اللہ دی تسبیح بیان فرما رہے نے سجدے دی حالت دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں آج سجدہ لمبا کر دیتا گیا ہے ادھر امام علی مقام دا مرتبہ تے مقام ہے کہ رسول سجدے دی حالت میں ہون امام حسین تشریف لے کے آون پشت مبارک تے سوار ہو جان رسول سجدہ لمبا کر دیندے نے تے مولا حسین پاک تے باپ مولا علی دا مرتبہ تے مقام ہے مولا علی پاک اپنے گھر وچوں نکلے نماز فجر دے واسطے رسول خدا آپ دی مسجد وچ جو تشریف لے کے آ رہے نے چلدیا مولا علی پاک شیر خدا ایک مقام ایسا آیا اگے ایک ضعیف العمر وڈیرا بابا بزرگ اگے جا رہے نے تے مولا علی پاک شیر خدا انہاں دے پیچھے چلنا شروع کر دیتا تے صرف اس نیت دے نال وہ بابے نو کراس نہیں کیتا کہ یہ ضعیف العمر ہے مولا علی پاک شیر خدا آپ پیچھے جا رہے سن اتنی دیر دے اندر مسجد دے اندر میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نماز فجر ادا فرما رہے نے پہلی رکعت دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں رب کائنات دے پیارے حبیب جس وقت رکوع وچ چلے جاندے نے اس تے رکوع دے حالت دے اندر اللہ دی طرف پیغام آ گیا جبریل پیغام لے کے آئے سونیا رب فرما رہے ہیں اج رکوع لمبا کر دیو حسین پاک وہ نے جنہاں واسطے سجدے نو لمبا کیتا گیا مولا علی شیر خدا وہ نے جنہاں واسطے رکوع نو لمبا کیتا گیا اللہ اکبر کبیرہ۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام آپ سرکار کتنی محبت کردے نے
امام علی مقام امام حسین پاک دے نال امام حسن پاک دے نال میرے آقا نے ارشاد فرمایا ان الحسن والحسین سیدا شباب اہل الجنہ، فرمایا لوگو میرے حسن تے حسین نو اللہ نے جنتی نوجواناں دا سردار بنا دیتا ہے، اور فرمایا قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى دیتا ہے۔ علماء اکرام بیان کرتے ہیں حدیث کی مختلف کتابوں کے اندر روایت موجود ہے کہ حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ، حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ آپ دا بیٹا جناب عبداللہ بن عمر کھیل رہے نے آپس کے اندر، امام حسین پاک نے فرمایا تسی اور تہاڈا باپ، فرمایا تسی ساڈے غلام ہو، تسی ساڈے غلام ہو۔ جس وقت انہاں کہا نا تسی غلام ہو ساڈے، تے عبداللہ بن عمر چلے گئے سیدنا عمر بن خطاب دی بارگاہ دے اندر، بابا اج اسی کھیل رہے ساں تے حسنین کریمین نے کہا تسی ساڈے غلام ہو، فرمایا بیٹا یہ دے نالوں بڑی غلامی تے اور فخر کی کیتا جا سکتا ہے۔ فرمایا اے کاغذ لے جا، قلم لے جا تے مہر لے جا نال، فرمایا لکھوا کے لے جا۔ حضرت جی وقار ذرا غور تے کر کے دیکھو کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام حضور دی اہل بیت دے نال کتنی محبت کرتے ہیں، حضور دے نال کتنا پیار کرتے ہیں۔ ایک دن حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ اپنے حجرہ پاک دے اندر تشریف فرما نے، کسی حکومتی کام دے اندر آپ مشغول نے، اینی دیر دے اندر آپ نے کیونکہ منع کیتے اسی کہ جڑا بھی دروازے تے آوے نا تے میری اجازت تو بغیر اندر کوئی نہیں آ سکتا۔ تو حضرت امام علی مقام امام حسین پاک آپ چلدیاں تشریف لے کے آئے، اور جس وقت دروازے تے پہنچے نا تے ویکھیا کہ عبداللہ بن عمر اس وقت دروازے دے باہر حجرے دے باہر کھڑے نے، تے فرمایا عبداللہ بابا عمر کتھے نے؟ فرمایا حضور وہ کسی کام وچ اندر مشغول نے۔ فرمایا اچھا چلو میں پھر آ جاواں گا، اچھا میں پھر دوبارہ پھر آ جاواں گا۔ حضرت جی وقار حضرت امام علی مقام نواسہ رسول آپ تشریف لے کے چلے گئے، تھوڑی دیر گزری تے حضرت عمر بن خطاب آپ باہر تشریف لے کے آئے، فرمایا بابا حسین ایسا، فرمایا پھر تو مینوں کیوں نہیں دسیا، تو مینوں کیوں نہیں دسیا؟ بابا تہاڈا تے حکم ہے کہ جس وقت تسا منع کر دیتا سی کوئی آوے تے اندر میری اجازت تو بغیر نہیں آ سکتا۔ فرمایا بیٹا یہ حسین ابن علی نے انہاں واسطے اجازت دی ضرورت نہیں، انہاں واسطے اجازت دی ضرورت نہیں۔ نبی دی آل وچوں حسین پاک ہون یا کوئی بھی ہوئے آل رسول دے واسطے میرے دروازے بند نہیں، دروازے کھلے، عمر دے دروازے کھلے نے۔ حضرت جی وقار میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں اگر دیکھا جائے تو کربلا دے میدان دے اندر میرے امام علی مقام نواسہ رسول آپ نے جو عظیم قربانی پیش کی تھی، کیونکہ 3 ایسے یزید دے کارنامے تاریخ نے لکھی ہے کہ پہلا 3 سال حکومت کی تھی یزید نے۔ پہلا سال اس کے اندر آل رسول دے نال ظلم و زیادتی کی گئی، دوسرا جڑا وہ سال اس کے اندر مدینہ الطیبہ دے اندر بے ادبیاں کیتیاں گئیاں، اور تیسرے سال دے اندر حرم کعبہ تے حملہ کرنے دے واسطے جدوں یزیدی فوج گئے نے، اس وقت علماء کرام لکھتے نے کہ اللہ اکبر کبیرہ اتنا ظلم و ستم کیتا گیا کہ اس وقت مجنیب دے ذریعے کعبے دے اندر پتھر برسائے گئے، حتیٰ کہ غلاف کعبہ تک جل گیا۔ اور میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں ذرا دیکھو تے صحیح کتنا ظلم و ستم کیتا گیا کربلا دے میدان دے اندر۔ میرے امام علی مقام آپ سرکار نے صبر دی انتہا کر کے دکھا دیتی، فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین، فرمایا جڑا مشکل ویلے تے صبر کردا ہے اللہ او دے نال ہو، اللہ خود وہ نال ہو جاتا ہے۔ میرے امام علی مقام 7 محرم الحرام نو میرے امام تے پانی بند کر دیتا گیا، لوگوں 7 محرم نو بھی پانی بندے، 8 محرم نو بھی پانی بندے، 3 دن دے دریائے سید ہویاں سب دیاں خشک زباناں، پھر بھی ود ود جانا دیتیاں میرے غازیاں شیر جوانا۔ علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ کربلا کا میدان میرے امام علی مقام 9 محرم دی رات آ گئی، آقا امام علی مقام نے فرمایا شہزادہ علی اکبر بابا جی حکم ہوئے، فرمایا بیٹا جاؤ ذرا میدان کربلا دا نقشہ دیکھ کے آؤ، میدان کربلا دا نقشہ دیکھ کے آؤ۔ حضرت جی وقار شہزادہ علی اکبر
ہم شکل پیغمبر، ہائے ہائے ہم شکل پیغمبر میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، جس وقت شہزادہ علی اکبر میدان کربلا دا نقشہ ویکھن واسطے گئے، حضرات ایک عجیب منظر دیکھیا۔ جس وقت واپس آئے نا تے آ کے امام علی مقام دی بارگاہ وچ عرض کیتی، بابا جان میں نقشہ تو دیکھ آیا میدان کربلا دا، لیکن بابا میں ایک عجیب منظر ویکھ کے آیا۔ فرمایا بیٹا کی منظر ویکھ کے آئے ہو؟ فرمایا ابو جی میں دیکھیا اے وے میدان کربلا دے اندر ایک برقع پوش خاتون وہ بی بی اپنی چادر دے نال میدان کربلا نو صاف کر رہی ہے، وہ ٹھیکریاں وکھریاں کر رہی ہے، روڈ وکھریاں کر رہی ہے۔ حضرت دی وقار حضرت شہزادہ علی اکبر نے آواز دیتی، بی بی تسی کون ہو؟ جواب نہیں آیا۔ فرمایا میں 3 مرتبہ سوال کیتا ہے، بی بی تسی کون ہو؟ جواب نہیں آیا۔ تے اتنی گل سن کے امام علی مقام دی اکھاں وچ آنسو جاری ہو گئے۔ فرمایا بابا تسی کیوں رو رہے ہو؟ فرمایا تینوں پتہ نہیں شہزادہ علی اکبر وہ میری ماں فاطمہ الزہرا ہے، وہ میری ماں فاطمہ الزہرا میدان کربلا دے اندر حضرت دی وقار وہ میدان کربلا نو صاف کر رہی نے، ٹھیکریاں وکھریاں کر رہی نے، روڈ وکھریاں کر رہی نے۔ اس مسئلے انہوں نے پتہ ہے صبح 10 محرم دا دن طلوع ہونا ہے، ایتھے میرے پتراں دی شہادت ہونی ہے، میرے پتراں دے زخماں دے اندر کوئی کینکر نہ لگ جائے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت دی وقار 9 محرم دی ساری رات میرے امام علی مقام ذکر الہی کے اندر مشغول رہے۔ صبح کا وقت جس وقت ہویا فرمایا شہزادہ علی اکبر اب بابا جان حکم ہوئے 18 سال دی چڑھدی جوانی حضرت دی وقار ہم شکل پیغمبر نو فرمایا علی اکبر مدینہ پاک دے اندر اذان پڑھ دے سو۔ فرمایا اج کربلا دے صحرا دے اندر اج ذرا اذان تے پڑھو۔ فرمایا بیٹا یہ تیری آخری اذان ہوے گی، حسین دی آخری با جماعت نماز ہوے گی۔ اللہ اکبر کبیرہ۔ پھر 10 محرم دا دن طلوع ہویا، حضرت دی وقار ایک ایک کر کے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی اہل بیت اطہار دے بھول جدو کربلا دے میدان دے اندر جا رہے نے، حضرت دی وقار کرے جناب ہور شہید ہو رہے نے، کرے اونو محمد شہید ہو رہے نے۔ ادھر میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں امام قاسم آپ نے فرمایا چاچا جی مینوں بھی اجازت دیو میں میدان کربلا دے اندر جا کے اپنی جان آفرین دے سپرد کر دیواں، میں بھی شہادت چاہنا وا۔ حضرت دی وقار امام علی مقام آپ سرکار نے فرمایا قاسم بیٹا یہ تینوں اجازت نہیں۔ حضرت دی وقار جس وقت فرمایا تینوں یہ اجازت نہیں، اس وقت امام قاسم دل وچ خیال آیا جدوں میرے باپ حضرت امام حسن مجتبی دا وصال ہون لگا سی، اس وقت میرے باپ حسن نے فرمایا سی بیٹا اے تیری بازو دے نال ایک تعویذ بن دتا وے۔ فرمایا جدوں تینوں مشکل ویلا آیا نا اس تعویذ کھول کے تے پڑھ لویں تے سوچ دے نے کربلا دے میدان دے اندر جتھے اونو محمد بھی شہید ہو گئے، جتھے ہور بھی شہید ہو گئے، ظہیر ابن کنین بھی شہید ہو گئے، ادھے نال بڑا اور کیڑا مشکل ویلا ہوئے گا۔ اس وقت جدو تحریر پڑھیے اتنے لکھیا ہو اے سی اے حسین ابن علی میرا ویر میں کربلا دے میدان دے اندر تواڈے نال لگ کے تے جنگ تے نہیں کر سکیا، لیکن فرمایا میری ایک ہی بیٹا میرا امام قاسم جس وقت تواڈے کولوں اجازت منگن پھر اینوں اجازت دے دیا، پھر اینوں اجازت دے دیا جے۔ حضرت دی وقار جس وقت اجازت لے کے حضرات نبی دی آل دا ایک پھل اے شہزادہ امام قاسم جدو میدان کربلا دے اندر تشریف لے کے آئے، حضرت دی وقار اتنی بہادری دے نال ہمت دے نال آپ نے حملہ کیتا، حتیٰ کہ حضرت دی وقار ارزق نامی پہلوان جڑا یزید دے کولوں سب تو زیادہ جڑا اس فوج دے اندر یزیدی فوج دے اندر سب تو زیادہ پہلوان سی، او دا نام سی ارزق بادشاہ پہلوان، اس نو بلایا گیا۔ ارزق دیکھتے صحیح نبی دی آل دا یہ شہزادہ کس طرح یزیدیاں نو واسطے جہنم کر رہے ہیں۔ حضرت دی وقار انہاں کہا ارزق تو ایدے نال لڑ، جس وقت انہیں ویکھیا نا آندے میرا ایدے نال لڑنا یہ جوڑ نہیں بندا، میری عمر بھی زیادہ، میرا تجربہ بھی زیادہ، میں اس بچے نال لڑاں یہ میری توہین ہے۔ 14-15 سال جناب قاسم دی عمر مبارک، اللہ اکبر کبیرہ۔ کہندا کوئی فکر دی گل نہیں، میرے نال اس جنگ دے اندر میدان کربلا دے اندر 4 میرے پتر میرے نال آئے نے، کنے 4 میرے بیٹے میرے نال آئے نے، میں یہ نال لڑاں یہ میری توہین ہے،
मेरे बेटे का दे वास्ते ने उन्हें अपने पुत्र नु बुलाया। पहला पुत्र आया, हजरत जी बकर इमाम का सवाल कीता, वास्ते जहन्नम कर देता। दूसरा बेटा आया अरज़क दा, दूसरे बेटे नु भी कत्ल कर देता, तीसरा बेटा भी मार देता। चार अरज़क दे पुत्र जो मारे गए वो भी बाप सी। कहंदा कासम हुण मुकाबले वास्ते तैयार हो जा, तू मेरे चार पुत्र मारे ने। इमाम फरमाते ने ये ते चार ने, जितने हैं नहीं पेज, आज जितने हैं नहीं भेज दे। हजरत जी बकार कहता फिर मेरे मुकाबले वास्ते तैयार हो जाओ, मैं एक वक्त के अंदर 100 बंदे नाल कल्ले मुकाबला कर सकना। इमाम कासिम ने फरमाया आ मेरे मुकाबले के अंदर। जिदो अब तक आया हजरत जी बकार इमाम कासिम आपने जिदो एक निगाह एंड अज़क को देखिया, फिर इमाम कासिम आप सरकार ने फरमाया हजरत जी बकार नारे तकबीर बुलंद कीता, फरमाया अज़क तू कहना मैं बड़ा बड़ा पहलवान हां, वेख ते सही तेनू जंग दे असूलां दा ही नहीं पता, तेनू ते जंग दे असूल दा ही नहीं पता। फरमाया तेरी सवारी दा कचावा जेड़ा है ये खुला होया है, तेनू ते जंग दे असूलां दा ही नहीं पता। हजरत जी तो इंज करके अरज़क ने वेख्या ना, इमाम ने नारा तकबीर दी सदा बुलंद करके वार कीता है, उन वास्ते जहन्नम कर दिता है। और आने वाले लोगों के वास्ते इमाम कासिम ने दरस दे दिता नौजवानों को, ऐ नौजवानों उम्र भावें थोड़ी होवे हजरत जी वकार, लेकिन मैदान जिहाद के अंदर दुश्मन भावें बड़ा होवे, उम्र भावें बंदे दी थोड़ी होवे, लेकिन इंसान जो ज़हारत ज़ीरक तरीके दे नाल अपनी ज़हानत को इस्तेमाल करते होया जो मैदान जंग विच जांदा है, फिर फतह ते कामयाबी ओदा मुकद्दर बनदी है। हजरत जी वकार अल्लाहु अकबर कबीरा इमाम कासिम आपको भी जो शहीद कर दिता गया। फिर मेरे इमाम अली मुकाम आप सरकार दा लफ्ते जिगर जनाब अली अकबर आप सरकार की इजाजत लई हम शक्ले पैगंबर जो मैदान करबला के अंदर तशरीफ लेके आए, मेरे इमाम अली मुकाम के लफ्ते जिगर शहजादा अली अकबर आप मैदान करबला के अंदर जो पहुंचे ने, पहला हमला किया 500 कुफिया नु वास्ते जहन्नम 500 बंदे नु कत्ल कीता पहले हमले दे अंदर। और जदों आप वापस आए ने, बाद किताबां वाले लिखिया है कि आपने आके पानी मंगया है, लेकिन साडी मोहब्बत ये कहती है जेड़े खुद जन्नत दे वारिस होवन। अल्लाहु अकबर कबीरा, अल्लाहु अकबर। जिस वक्त आप तशरीफ लेके आए ने वापस, आपने फरमाया बाबा, इमाम अली मुकाम फरमाया बेटा वापस क्यों आए हो? फरमाया बाबा जान मेनू इस वक्त के अंदर मेरी शहादत का वक्त करीब है, बाबा मेनू एक ही गल दी फिक्र है, वो फिक्र है वे मेरी बहन सुगरा वो मदीना पाक के अंदर, मेनू ओना दी याद आ रही है, मेनू ओना दी याद आ रही है। अल्लाहु अकबर कबीरा। फरमाया मैं तो उन्हां नाल कह के आया सा कि 3 महीने तो बाद मैं आ जावांगा, लेकिन मैं जा नहीं सकिया, आज मेरी शहादत का वक्त करीब आ गया है। बाबा आज मैं तुम्हारी बारगाह विच अर्ज करना, पता नहीं मेरी बहन जनाब सुगरा किस हालत में होंगियां। उस वक्त मेरे इमाम अली मुकाम आप सरकार ने फरमाया अली अकबर की चाहते हो? बाबा मैं देखना चाहना मेरी बहन सुगरा किस हालत के अंदर ने। इमाम अली मुकाम टिब्बे करबला ते खड़े होके मेरे इमाम ने इस तरह 2 उंगलियां कीतियां। तवज्जो भाई तवज्जो करना, जरा गौर करना। ऐसी 2 उंगलियां मेरे इमाम ने इस तरह बुलंद कीतियां। फरमाया अली अकबर बाबा हुक्म होवे। फरमाया इन्हां उंगलां दे दरमियान जरा देखो, इन्हां उंगलियां दे दरमियान चो देखो। हजरत जी वकार ज़मीना दे फैसले सिमटते गए। हजरत जी वकार शहजादा अली अकबर ने देखा मदीनतुल मुनव्वरा दा शहर है। हजरत जी वकार जनाबे यानी ए हुसैन इब्ने अली ए बाबा जान आज मेनू तुम्हारी बड़ी याद आ रही है, आज मेनू जनाबे अली अकबर की बड़ी याद आ रही है, आज औनो मोहम्मद की याद आ रही है, आज शहजादा जनाबे अली असगर की मेनू याद आ रही है। हजरत जी वकार आज मेरे इमाम अली मुकाम करबला दे मैदान दे उत्ते टिब्बे करबला दे उत्ते जिदू फरमाया ना शहजादा अली अकबर बाबा हुक्म होवे। फरमाया इन्हां उंगलियां दे दरमियान तू देखो, जिदू देखिया अल्लाहु अकबर ये इमाम अली मुकाम दा मुजज़ा है कि बैठे करबला दे अंदर ने निगाह मदीनतुल मुनव्वरा दे अंदर। अल्लाहु अकबर कबीरा। हजरत जी वकार फरमाया जाओ बेटा अल्लाह दी राह विच अपनी जान को कुर्बान कर देवो। हजरत शहजादा अली अकबर आप चलदे मैदान करबला दे अंदर तशरीफ लेके आए। लोगो जरा गौर ते करो, आज तुहानू अपने पुत्रा नाल प्यार है, मेनू अपनी औलाद दे नाल प्यार है। यार मेनू दसो ते सही हुसैन इब्ने अली नु अपने पुत्रा नाल कितनी मोहब्बत होवेगी? आका हुसैन नु अपने बेटियां दे नाल अपनी औलाद दे नाल कितनी मोहब्बत होवेगी? हजरत जी वकार मैदान करबला दे अंदर शहजादा अली अकबर आप सरकार की जो शहादत हो ये सारे किताबों वाले लिखी है। उस वक्त मेरे इमाम अली मुकाम
آپ سرکار زمین تے تشریف فرماؤ گے تے فرماتے نے میرے مولا یہ میری قربانی تیری بارگاہ وچ قبول ہے، یہ تیری بارگاہ وچ میری قربانی قبول ہے تے میرے مولا میرے نانا جان دی امت دی بخشش فرما، میرے نانا جان دی امت دی بخشش فرما دے۔ لوگوں ایک قربانی پیش کی تھی جناب ابراہیم اور آل ابراہیم نے پیش کی تھی۔ حضرات آج چند دن جانور قربانی دا بندہ لے کے آوے او دے نال اتنی محبت کردا ہے، اے دن او دے نال اتنا پیار کردا ہے، او دے نال اتنا مانوس ہو جاندا ہے جانور دے نال، جدوں 10 ذوالحج والے دن اون قربان کرن لگدا ہے اودیاں اکھاں وچوں آنسو جاری ہو جاندے نے۔ حضرت دی بکار ایک قربانی اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے پیش کی تھی اور آل ابراہیم نے پیش کی تھی۔ ادھر 10 ذوالحج نو قربانی پیش کی تھی، یہ بھی بڑی عظیم قربانی ہے۔ پھر 10 محرم دی قربانی اللہ دے نبی حضرت پاک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے تے تواڈے آقا امام الانبیاء سید الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے نواسہ نے جو قربانی کربلا دے میدان دے اندر پیش کی تھی اس دی مثال نہیں ملتی۔ حضرت دی وقار جس وقت میرے امام علی مقام آپ دی طرف وارو واری کر کے ایک کر کے سارے سید اپنی جانا قربان پہ کر دیا نے کر دینے اللہ اکبر کبیرہ۔ ادھر جناب غازی عباس علمدار آپ نے جس وقت فرمایا حضور مینوں بھی اجازت دیو تو میرے امام علی مقام نے فرمایا تواڈی اجازت جناب سیدہ زینب سلام اللہ علیہا آپ کو جا کے اجازت لو۔ حضرت دی وقار جس وقت غازی عباس پہنچے تھے نا خیمے دے قریب اللہ اکبر کبیرہ تو جناب سیدہ زینب سلام اللہ علیہا آپ نے فرمایا غازی کدھر آئے ہو؟ فرمایا سیدہ اجازت لینے واسطے آیا۔ فرمایا غازی تیری شکلہ میں جو میں اپنے باپ دی شکل نظر آتی ہے۔ فرمایا غازی ایک باری تیری منت ہے آج میرے سامنے ذرا گھوڑے تے سوار ہو، آج میرے سامنے گھوڑے تے سوار ہو۔ فرمایا سیدہ دی وجہ کی ہے؟ فرمایا میرا باپ علی المرتضی شیر خدا کرم اللہ وجہ الکریم آپ سرکار دی میں عبادت بھی دیکھی ہے، آپ دی صحابت بھی دیکھی ہے، آپ دا علم بھی دیکھیا ہے۔ میرا باپ مرتے مجاہد ہے، میرا باپ جنگل میں جاندے سن لیکن میں آج تک اپنے باپ نو کدی گھوڑے تے سوار ہوندے نہیں ویکھیا۔ غازی تیری شکلاں وچ میرے باپ دی تصویر نظر آتی ہے، اج محنت بھی کرنی ہے ایک باری ذرا گھوڑا کے نال تے اندر مگوا اج ذرا میرے سامنے ذرا سوار ہونا ہے تے میرے سامنے سوار ہو تب میں ویکھاں تے صحیح میرے باپ علی المرتضی شیر خدا جدوں جنگ وچ جاندے سن تے سوار کس طرح ہوندے سن۔ اللہ اکبر کبیرہ۔ پھر آپ جدو میدان کربلا دے اندر حضرت علی وقار اتنی شدت نال یزیدیاں تے حملہ کیتا او نہر فراق جدا پانی بند کر دیتا گیا۔ حضرت علی وقار اتنا بہادری دے نال لڑدیاں جناب غازی عباس اس مقام تے پہنچے کہ نہر فراق دے کنڈے تے جا کے تے غازی عباس علمدار آپ سرکار جس وقت پانی تے نگاہ پئی لوگوں 3 دن دی پیاس ہے ذرا غور تے کرو اج گرمیاں دے دن ہون روزے ہون تے ماہ رمضان المبارک دا مقدس مہینہ ہوئے تے یار 16-17 گھنٹے دا روزہ ہوئے رات کی تو افطاری دا وقت قریب ہوتا ہے اس ویلے انسان دی حالت کیڑی ہوندی ہے اللہ اکبر کبیرہ۔ لیکن عرب دی صحرا اور گرمی دے اندر 3 دن دی تپتی ہوئی صحرا دے اوتے حضرت علی وقار جدوں پانی سامنے آیا ہے تے اس وقت غازی عباس دی وفات میں سلام پیش کرنا 3 دن دی پیاس ہے لیکن اللہ اکبر کبیرہ جدوں مشکیلے وچ پانی پا رہے نے اس وقت تے خیال آیا غازی تو تے آ گئے ہیں عباس تو تے پانی تک پہنچ آئے ہیں پانی پی لے۔ حضرات عشق نے جواب دیتا عباس تو تے پی لے گا پتہ نہیں ہے تک جانا ہے کہ نہیں تو تے پی لے گا پتہ نہیں ہے تک جانا یا نہیں جانا۔ حضرت علی وقار غازی عباس علمدار اس وقت اللہ اکبر کبیرہ اپنی مشکینہ جڑا میں اس نو پانی نال مکمل کیتا اور پھر سواری تے تشریف فرماؤ کے واپس جو خیمے دی طرف جان لگے۔ حضرت علی وقار شمر بول کے کہنے لگا وہ انہاں دے نال یکبارگی دے نال حملہ کرو، انہاں تے یکبارگی دے نال سارے اکٹھے حملہ کرو، اس واسطے انہاں دے قریب نہ جایا جے، اے آل رسول نے اے علی دا ہو نے انہاں دے قریب نہ جایا جے، انہاں دے دور رہ کے حملہ کرو۔ حضرت علی وقار شمر کہنے لگا اگر یہ پانی کربلا دے میدان دے اندر خیمے تک چلا گیا قیامت تک یہ جنگ ختم نہیں ہونی۔ حضرت علی وقار امام علی مقام نواسہ رسول آپ سرکار پہ بیچتے نے ادھر جناب غازی عباس آپ سرکار جدو خیمے دی طرف
آری نے رستے دے اندر انہوں نے حملہ کیتا، آپ سرکار دے دایاں بازو تن تو جدا ہو گیا، پھر بایاں بازو بھی تن تو جدا ہو گیا۔ حضرت دی وقار اس وقت تے غازی عباس دی جدو شہادت ہوتی ہے، اس وقت تے امام علی مقام نواز رسول آپ دی اکھاں وچ آنسو جاری نے، اور امام علی مقام اپنے رب دی بارگاہ وچ میں شکر ادا پہ کر دینے، مولا میں تیری رضا تے راضی ہاں، مالک تو میری جس طرح میں قربانیاں پیش کیتیاں نے، مالک میں تیری رضا تے راضی ہاں۔ آواز آتی ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ حضرت دی وقار میرے امام علی مقام نواز رسول کربلا دے میدان دے اندر اللہ اکبر کبیرہ جو قربانی امام علی مقام نے پیش کی تھی، اور خود میرے امام علی مقام جدو سارے شہید ہو گئے نا، تو میرے امام علی مقام آپ سرکار جدو چلن لگے ہیں میں تو اللہ اکبر کبیرہ آخری جملہ غور کرنا، حضرت دی وقار امام علی مقام آپ سرکار جدو چلن لگے نا، تو میرے امام علی مقام آپ نے سب نو الوداع کیتا، آپ سرکار میدان جہاد دے اندر آئے، میدان کربلا دے اندر آئے، میرے امام علی مقام آپ سرکار اپنا ننھا جہا لال 6 ماہ دا جناب علی اصغر آپ نے اٹھا کے لے کے آئے، فرمایا یزیدیوں تہاڈی جنگ میرے نال ہے، اللہ اکبر کبیرہ۔ ادھر جدوں انہاں دیکھے نا جناب علی اصغر نو، انہاں کیا انہاں تے دوروں رہ کے تیر برساؤ، انہاں تے حملہ کر دیو۔ حضرت دی وقار ایک ظالم وچ کہن لگا ہرمل ادھر آ، ہرمل نو تیر دیتا، نے کیا حسین دی حالت اے وے اس وقت اپنے پتر نال پیار پہ کرتے نے، 6 ماہ دا بیٹا ہے، تے اس وقت تیر ماری جدو حسین اپنے پتر دا بوسہ لے رہا ہوئے، ہوئے ہوئے اس وقت تیر ماری۔ حضرت دی وقار ہرمل نو لے کے آئے، کہتا ہے شمر کہنے لگا ہرمل تیر انداز تو بڑا، ایسا نشانہ ماری حضرت دی وقار اے تیر جڑا ہے علی اصغر دے حلق تو پار ہو جاوے۔ حضرت دی وقار ادھر میرے امام علی مقام اپنے بیٹے دے نال محبت پہ کردے نے، خطبہ پہ ارشاد فرماندے نے، فرمایا لوگوں مینوں پہچانو میں حسین ابن علی ہاں، میں او حسین ہاں جدے بارے میرے آقا فرمایا ہے حسین منی و انا من الحسین، میں او حسین ہاں جدے بارے میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا ہے ان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، فرمایا لوگوں میں جنتی نوجواناں دا سردار ہاں، میں او حسین ہاں جنہوں زبان رسالت دے نال کریم آقا علیہ السلام نے جنتی نوجواناں دا اعزاز دیتا ہے۔ حضرت دی وقار ادھر میرے امام علی مقام آپ اپنے چھوٹے جے لال جناب علی اصغر نو اللہ اکبر کبیرہ میدان جہاد دے اندر لے کے آئے، ادھر ہرمل جس وقت تیر انداز نہیں پہ کردا ہے، تیر سیدھا پہ کردا ہے، حضرت دی وقار یہ تیر دا وزن زیادہ ہے، علی اصغر دا وزن تھوڑا ہے۔ حضرت دی وقار انہیں جس وقت نشانہ بنیا تے اسی وقت تیر ہاتھ وچوں تھلے زمین تے گر گیا، وہ شمر کو کہنے لگا میں نہیں حملہ کرنا، میں نہیں قتل کرنا۔ حضرت دی وقار انہوں نال لے کے ایک سائڈ تے گیا، کہتا ہے شراب پی لے، شراب پی، شراب ملا کے جدو خرمل تے وہ شراب دا نشہ طاری ہو گیا۔ حضرت دی وقار ہن جدو نشانہ سیدھا کیتا ہن علی اصغر دی جگہ علی اکبر معلوم ہویا۔ حضرت دی وقار جدو انہیں نشانہ ماریا ہے اس وقت میرے امام علی مقام آپ سرکار دے شہزادے آپ دے حلق تے جدو تیر لگا ہے اللہ اکبر کبیرہ، امام علی مقام آپ اپنے رب دی بارگاہ وچ عرض کردے نے مولا جو کچھ میرے کول ایسی جو چل کے جا سکتے سن وہ بھی شہید ہو گئے، جو چل کے نہیں سن جا سکتے میں حسین اپنی ہتھیلیاں تے لے کے آ گیا، مولا اس سب کچھ ہو جان تو بعد میں حسین تیرے تے راضی ہاں۔ آواز توحید آتی ہے حسین ان اللہ مع الصابرین، جڑا مشکل ویلے تے صبر کردا ہے اللہ او دے نال ہو جاندا ہے۔ اللہ پاک دی بارگاہ میں دعائیں اللہ رب العالمین میری تھوڑی حاضری اپنی پاک بارگاہ وچ قبول فرمائے، آمین آمین۔